میں علی پڑھیا۔ علی توں بعد فیر علی پڑھیا۔ ہن میں ایہہ دسنا چاہنا بھئی آخر حاکم صاحب، لوکی حمد توں بعد نعت پڑھدے نیں، تسی علی نہیں شروع ہو گئے؟ میں کہیا میں اس واسطے علی توں بعد علی پڑھیا ہے۔ اللہ دی حمد ہمیشہ پہلے ہی ہوندی ہے، اوہ چاہے لا الہ الا اللہ دی شکل وچ ہووے۔ واہ۔ نعت محمد رسول اللہ ہوندی ہے۔ واہ۔ لیکن ایہہ وچ علی کتھوں آ گیا؟ بس ایہہ کہنا چاہنا کہ ایہہ جے ٹینٹ نہ اتارے جاون تے دروازہ ہک ہی ہے۔ واہ، واہ۔ نہیں، تسی نہیں بول سکدے، تہانوں پتہ نہیں میں کی پڑھدا۔ کیا بات ہے، واہ، واہ۔ اگر ٹینٹ نہ اتارے جاون تے دروازہ ہک ہی ہے، تے مینوں ایہہ دسو، کوئی بندہ اگر ٹینٹ دے تھلوں منہ کڈھ کے نکلے تے انتظامیہ کہہ سکدی، بابا خیر ہے تینوں؟ او بھائی جان، تینوں دروازہ نہیں نظر آندا؟ کی خراب کرن لگا؟ ایہدا مطلب ہے کہ جے نبی وی مقرر کیتا ہے کہ جناب ایہہ دروازہ ہے تے میں شہر ہاں تے بندہ بن کے ادھر ہو کے آئیں۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ کیا بات ہے، واہ، واہ۔ کیا علی دروازہ نہیں؟ کیا بات ہے، سبحان اللہ۔ اگر میں سٹیج تے غلط پڑھاں تے مینوں اتار دتا جاوے، اگر میں صحیح پڑھاں تے داد وی پوری دتی جائے۔ سبحان اللہ، واہ، کمال ہے حاکم صاحب، کمال ہے، واہ، واہ۔ اگر محمد دا ویر دروازہ ہے تے فیر دروازے لو آ نا۔ پر بندے ڈردے دروازے نہیں جاندے، کیونکہ تلاشی ہوندی اکثر دروازے تے۔ ہاں، کیا بات ہے۔ بندے ڈردے دروازے تے نہیں جاندے۔ اکثر ویکھیا، آپاں جانے آں کسے بینک تے جائیے، اوہدے ہتھ پتھ بھر دین۔ کسے ایسی جگہ، بلڈنگ جتھے سرکاری معاملات ہون، فوج دے ہون، پولیس دے ہون، اندر نہیں جان دیندے، بھئی ہتھ اتھ مار دین۔ اک چھوٹا جیہا دروازہ وی لگیا ہوندا کدی کدی، اتھے لگی تے ٹوں ٹوں دی آواز کردا ہے۔ اوہ اگر بہتا رولا وچ بندہ کوئی لے کے جا رہیا تو فیر بولدا ہی بڑا عجیب ہے اوہ۔ اچھا۔ معلوم ہویا دنیا دا دروازہ اگے غلط بندے نوں اگے نہیں جان دیندا۔ آہا، واہ واہ۔ تے جنوں محمد دروازہ بنایا، ہائے، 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 واہ، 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 واہ۔ اوہ غلط بندہ اگے جان دے گا؟ واہ، واہ۔ تو لہذا جو مصطفیٰ نے جس نوں جو مقام دے چھڈیا، اوہنوں سلام کرو۔ واہ۔ کیوں جی قبلہ؟ جی ہاں، تیرا ہن اگوں الیکشن آ رہے نیں، جس گھر دے بابے نے کہہ چھڈیا بھئی میں نون نوں دینا ووٹ یا پی پی نوں دینا یا پی ٹی I نوں دینا، جیہدے ابے ہوراں نے کہہ چھڈیا یا بزرگاں کہہ چھڈیا، بچے وی آہندے نیں، ابا ہن جیویں توں آکھیں تیرے مگر ہی ہیں، تیرے پچھے ہی ہیں۔ تیرا ابا اگر کسے پارٹی نوں ووٹ دے دیوے تے پورا ویہڑا اوہدے مگر ہوندا ہے، تے جنوں محمد ووٹ دے چھڈے، ہائے، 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 واہ، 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 واہ۔ اس دے ووٹ دا کوئی خیال نہیں کردا۔ واہ، واہ، واہ۔ توجہ ہے؟ ہن میں حضور دی شان چ چند اشعار پڑھنے۔ میں علی توں بعد علی پڑھیا، فرق میں پہلے دا چھڈیا بھئی اوہ علی کون ہے تے ایہہ علی کون ہے۔ واہ۔ سرداریاں، آہا، واہ، مختاریاں، واہ۔ سرداریاں، مختاریاں۔ ہتھ میں وی چکنا ہے تے تساں وی ہتھ چکنا ہے۔ سرداریاں، واہ واہ۔ مختاریاں، محمد اتے ختم ہو گئیاں۔ سرداریاں، مختاریاں، محمد اتے ختم ہو گئیاں۔ دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ ختم ہو گئیاں۔ سرداریاں تے مختاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ سرداریاں۔ نہ، نہ، انج نہیں۔ سرداریاں، مختاریاں۔ میں کہنا سرداریاں، مختاریاں محمد تے، جدوں میں نے محمد تے، تسی آ چکے نے ختم ہو گئیاں۔ اینا ختم ہو گئے، تساں آکھنا ہے، باقی پوری نعت میں کہنا ہے۔ تے کہنا وی اچا ہے، تے عاشق بیٹھے نے۔ ہاں، سرداریاں۔ سرداریاں، مختاریاں، واہ واہ۔ محمد اتے ختم ہو گئیاں۔ واہ، ختم ہو گئیاں۔ واہ، واہ، واہ۔ دلداریاں۔ کیا بات ہے۔ تے یاریاں، دلدار۔ یاریاں۔ واہ۔ تے یاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ جیہڑے وچ بزرگ بیٹھے نیں، اوہ ساڈے والد دی جا تے بیٹھے نیں۔ میں نہیں کہ اوہناں نوں ہتھ کھڑا کرن گے، صرف سبحان اللہ، کیونکہ اوہناں دا وی محمد، کیونکہ اوہ تے سائیاں دے سب واسطے اک ہی۔ بے شک۔ جیہڑے نوجوان بیٹھے نیں، ایہناں کول ہتھ کھڑا کرانا ہے۔ تے پیر اعجاز شاہ صاحب دے حسن تبسم دی نذر شعر ہے۔ واہ، واہ، حسن تبسم، واہ۔ حسن تبسم دی نذر۔ کیا بات ہے۔ کیونکہ ویسے وی جدوں حضور دا حسن بیان ہو رہیا ہووے، واہ، تے اینا کو تبسم دا پتر دے منہ تے ہونا چاہیے۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ میں سناندا پیا حضور دا حسن دا، جے میں مطلع پڑھیا، سرداریاں، مختاریاں محمد تے ختم ہو گئیاں، دلداریاں تے یاریاں محمد تے ختم ہو گئیاں، ختم ہو گئیاں۔ سبحان اللہ۔ واہ واہ۔ ختم ہو گئیاں۔ ایہہ ختم ایڈا اچھا لفظ ہے بھئی اللہ قرآن وچ استعمال کیتا ہے۔ واہ واہ۔ حضور دی نذر، اس شعر تے فیصلہ کرنے آں۔ تیرا تے میرا نبی، کائنات دا نبی مسجد اقصیٰ پہنچیا۔ پہلا شعر اس کلام دا۔ یوسف علیہ السلام نے حضور نوں ویکھیا۔ نہیں، سبحان اللہ تھوڑی۔ سبحان اللہ۔ ویکھنا یوسف دا تے ویکھنا محمد نوں تے سبحان اللہ منگنی پے جاوے۔ واہ، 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 واہ۔ میں کہیا تھوڑا مینوں سن لو، پر انج سنو، پتہ مینوں لگ جائے۔ سبحان اللہ۔ قاری صاحب، حضور نوں یوسف نے ویکھیا، اوہنے ویکھ کے کی آکھیا؟ ایتھے ساڈا ذوق دیکھنا ہے کہ تساں کیہڑا حسن محمد نوں داد دتی۔ ہاں، اقصیٰ دے وچ یوسف کہیا، میں ہن کدوں سوہنا رہیا۔ اقصیٰ دے وچ یوسف کہیا، میں ہن کدوں سوہنا رہیا، کیونکہ قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ سرداریاں، مختاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ واہ، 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 واہ۔ ختم ہو گئیاں۔ ہائے، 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 واہ، واہ۔ بڑے ذوق وچ بیٹھے ہو۔ اور تسیں، میں چاہواں تے پوری رات کھڑے ہو جاؤ شعر تے، میں چاہواں تے ایہہ جیہڑا ہن شعر پڑھن لگا، پر کھڑے نہیں ہونا، ہتھ کھڑا کرنا ہے۔ ہاں، رتبہ کسے پانا ہی نہیں۔ اچھا۔ نبی ہن کوئی آنا ہی نہیں۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ رتبہ کسے پانا ہی نہیں، نبی ہن کوئی آنا ہی نہیں۔ آہا۔ پھر کہنا چاہیدا ہے، نبوت دیاں، آہا، کل واریاں، ہائے، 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 ہائے۔ محمد اتے ختم ہو گئیاں۔ ہائے، ہائے، ہائے۔ ختم ہو گئیاں۔ واہ، واہ، واہ۔ نبوت دیاں، واہ، واہ۔ کل واریاں، واہ، کیا بات ہے۔ محمد اتے ختم ہو گئیاں۔ ختم ہو گئیاں۔ ہائے، ہائے، ہائے۔ نبوت دیاں واہ، واہ، واہ۔ کل واریاں، نبوت دیاں کل واریاں۔ واہ، واہ، واہ۔ ایہہ میں بڑی طرح شاید شعر پڑھیا، لیکن ایہہ اجے میں داد توں مطمئن نہیں ہویا، جیہڑا ہن شعر پڑھنا ہے۔ ایہدا آخری شعر۔ حضرات، یا تے اج منٹاں وچ داد آئے گی، تے یا میں سوچاں گا بھئی یا شعر اتنا مشکل توں ہی حاکم صاحب چھڈ دے، نہیں لوکاں نوں سمجھ آؤندا۔ اچھا۔ یا اج سمجھ جا کے تے یا چھڈ دیاں گا۔ طالب بھائی۔ ہاں، ہاں، مدفن دے وچ، قبر دے وچ۔ مدفن دے وچ چھڑاوے۔ واہ۔ کیہڑا؟ ہاں، ہاں، واہ، واہ، واہ۔ مدفن دے وچ بچاوے کیہڑا، محشر دے وچ چھڑاوے کیہڑا؟ آہا۔ ہاں۔ اوکھا کم ہن شروع ہونا ہے۔ ہاں، لجپالیاں، اچھا، غمخواریاں۔ ہائے، امت اتے ختم ہو گئیاں۔ ختم ہو گئیاں۔ واہ، واہ، واہ۔ لجپالیاں غمخواریاں محمد اتے ختم ہو گئیاں۔ ختم ہو گئیاں۔ لجپالیاں غمخواریاں۔ مقطع، اس کلام دا مقطع۔ معراج دی رات ہے، جبریل حضور دے قدماں والے پاسے کھڑا ہے۔ اسریٰ دی شب۔ سبحان الذی اسریٰ۔ اسریٰ دی شب بوسے لوے۔ اسریٰ دی شب بوسے لوے، روح الامین حاکم کہوے۔ کی کہوے؟ نالے چمدا ہے، نالے کہندا ہے، من ٹھاریاں۔ ہائے، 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 ہائے۔ من ٹھاریاں حبداریاں، ہائے، ہائے، ہائے۔ محمد اتے ختم ہو گئیاں۔ ہائے، ہائے، ہائے۔ ختم ہو گئیاں۔ واہ، واہ۔ حبداریاں۔ ہاں، اک نعتیہ کلام میں پڑھ لیا، علی پڑھیا، پھر علی پڑھیا، پھر علی دا نبی پڑھنا پیا، کیونکہ میں دروازے چوں شہر چ آ گیا۔